12 کلے توں رقبہ واہنا۔ اچھا۔ 12 کلیاں دی اوتھوں واڈھ کرنی آ۔ روزانہ واہنا تے روزانہ ای واڈھ کر کے آؤنا۔ ٹھیک اے۔ اک شکار لیاؤنا، اک لکڑاں دی بھری وی لیاؤنی۔ اچھا۔ تیری جدوں میں روٹی لے کے جانا نا، پونا کھول کے، گنڈھ کھول کے تیں روٹی نہیں کھانی۔ اچھا۔ مونہہ لا کے جگ نوں تیں لفی نہیں پینی۔ اڈیک لا کے۔ اچھا۔ ایہہ میریاں شرطاں۔ کول تاں ہے نہیں سی روپیہ، میں تاں تینوں ٹالن واسطے گھڑیاں چ ہتھ ماردی سیگی۔ تے پر اوہنے کہیا بئی میرے مولا، لبھدے 10 دے 70 ای آ، پر لبھدے پسلیاں بھنا کے۔ پسلیاں بھنا کے۔ آدی وی ایہدے ورگی قدرت کوئی نہیں دنیا دے اتے۔ وی مجھ نوں پٹھے آپاں پانے آں ہرے، پانی چاہے جداں دا وی گندلا پلائیے، چاہے نہر دا پلائیے، تاں آہ دیکھ لو وی آہ ایہہ قدرت نہیں تاں ہور کی اے۔ اوہی مجھ جیہڑی پٹھے ہرے کھاندی اے تے ددھ چٹا سفید دیندی۔ السلام علیکم جی۔ سیانے کہندے آ وی گڈے نال کٹا نہیں بنھی دا۔ ایہہ نکے لا توں آپاں سندے آنے آں۔ اوں تاں موٹی جیہی گل آ وی گڈے نال کٹا بنھو گے، گڈے نوں دھرو کے لے جو کٹا، پر نہ، ایہہ گل نہیں ہے۔ گل اصل وچ ایہہ آ وی بندے نے کسے نوں جواب دینا ہووے۔ ایہہ گل ایداں بنی سی نا، کوئی بندہ آیا گڈا منگن، تے اوہنے گڈے توں ناں کرنی سی تے بہانہ ایہہ بنایا کہ یار گڈے نال تاں میں کٹا بنھیا ہے۔ ایداں ای نہیں چاچا؟ ایداں ای۔ اکھے گڈے نال تاں میں کٹا بنھیا، وی جواب دینا سیگا۔ جواب دینا۔ تے اکھے گڈے نال کٹا بنھ تا۔ تاں فیر بندے بہتے گلاں کردے وی یار ایویں گڈے نال کٹا نہ بنھ، توں جواب دینا مینوں اونج دے دے۔ ساڈی مجھ سوئی نا تے اسیں 2-3 دن ہو گئے بئی ساڈا حساب نہیں لگا، بولی بنا کے باقیاں نے پی لئی آ تے چاچا بوٹا تے بابا شونکی رہ گئے سی بولی پین توں۔ تے ایہہ مینوں کہی جان وی یار توں مجھ سوئی آ تے بولی نہیں پلائی۔ ہن اوں تاں میں وی گڈے نال کٹا بنھ دیندا وی یار ہن تاں دن ای تن چار لنگھ گئے، ہن تہانوں بولی کتھوں پلاواں؟ پر میں کہیا نہیں یار، اوہ گھٹ پھٹوگا ددھ، جداں دا وی ہویا، اوہ جداں دی بولی بنی تے اوہ تہانوں اج پیانے آں۔ ہن چاچے بوٹے نوں فرمائش کیتی آ وی ددھ پا کے نا، دیگچی تے سوہنا جیہا کر کے، تتا کر کے تے اوہ سانوں پیا دے۔ چاچا، جیہڑا ایہہ تناں چونہہ دناں توں بعد آ۔ ہاں جی۔ ایہہ ددھ بنوگا، بولی بنوگی اج؟ جیہڑا پہلا نعرہ چوئی دا نا جی، ہاں ہاں۔ اوہ ہوندی آ بولی۔ ہاں، اوہ بولی ہوندی۔ اوہ ہوندی آ بولی، پہلا نعرہ۔ موٹی ہوندی۔ موٹی ہوندی آ۔ ہاں۔ مڑ کے بندا ہوبلو۔ ہوبلو؟ ہوبلو۔ ہاں، کوئی ہوبلو سددے، کوئی ہوبلو اسیں سددے آں وی آہ درڑ پھرڑ جیہا، چھوٹے موٹے وچ پھٹکڑے بن گئے۔ ہاں ہاں۔ تے کوئی اوداں ای رہ گیا۔ ہاں ہاں۔ تے اوہنوں فیر اسیں ہوبلو سددے آں۔ اچھا، اسیں چھیلڑا۔ چھیلڑا وی کہہ لیندے آ۔ اسیں چھیلڑا سددے۔ ہاں، تسیں سددے آ چھیلڑا، ہاں۔ اسیں اوہنوں سددے آں ہوبلو۔ اچھا۔ تے جیہڑی بولی آ، اوہ پہلا نعرہ جدوں چونا نا جی، ہاں جی۔ اوہ بولی آ۔ اوہ بولی آ۔ ہاں جی۔ ایہہ جی، کہہ لو وی رل کے بولی کھان دا سواد بڑا آندا۔ ہاں جی۔ اسیں رہے آں 2-3 دن بھج نس دے وچ، چاچے بوٹے دی مکی لگ رہی سیگی، بابا شونکی پروہن چاری چلا گیا تے اوہ رل کے ایداں اکٹھے ہو نہیں ہویا تے اسیں فیر بولی پیتی نہیں۔ اوہ باقی بندے سارے پی پو کے ویہلے ہو گئے سیگے تے ایہہ بندے رہ گئے سی۔ میں کہیا وی ہن گڈے نال کٹا نہ بنھاں، میں ایہہ نہ کہاں وی یار وی ہن چھڈو گانہہ، اگلے سوئے سہی۔ اگلے سوئے خبرے بچنا کہ نہیں۔ ہاں جی، ہاں جی۔ تے ہن جداں دا وی ہویا، چھیلڑا بن گیا تاں، ہوبلو بن گیا تاں، بولی بن گئی۔ ہاں جی، بولی بن گئی تاں۔ ہن چالو نہیں کردے جی؟ ہاں جی، بس لگے آں چالو کرن۔ ہن جی آہ دیکھو جی، ددھ ساڈے کول پہنچ گیا جی۔ ہاں جی۔ تے اسیں آہ ددھ جی اگ لگے آں بالن، چلھا اسیں بنا لیا۔ اچھا۔ تے ایہہ لو جی، اسیں لگے آں جی اگ بالن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلھے دی تھاں جی تسیں روز نویں لبھدے او۔ اوہ جی اسیں جتھے چھاں ہوئی۔ اچھا، اوتھے وا چلھا تر گیا اوتھے۔ ہاں، جتھے چھاں ہوئی، اسیں تاں اوتھے جانا، بس چلھا سانوں کی لینا جی۔ اوہ نکیاں ہوندیاں نا سکولے جاندے سی نا اسیں، ٹاٹ دے اتے پڑھدے سی۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ نمب سیگی وچالے، ہاں جی، سکول دے۔ ہاں جی۔ تے اوہ جدھر نوں نمب دی چھاں نے جانا نا، سکول وی اونوں جاندا سی۔ ہاں جی، ٹاٹ وی اودھر نوں کھچ لینا۔ اودھر نوں کھچی جاندا۔ چاچے بوٹے دا چلھا وی اوہی حساب آ۔ ہاں جی۔ جیں نوں چھاں جاندی اے، بس چلھا اودھر نوں چلا جاندا جی۔ ہاں جی۔ ہاں جی۔ صحیح گل اے۔ ایسا گما بنیا ہے نا، ایسی حف جیہی بنی اے نا۔ حف بنی اے، حف، ساہ نہیں آ رہیا۔ ساہ بند ہو رہیا۔ ہاں جی۔ وی خبرے بنوگا کی ایداں۔ تے ایتکی ساؤن بھادوں جی ساڈے والا پاسا تاں لنگھیا سکا۔ ہاں جی۔ ہے رب سچے دے کم آ وی اوہ کیہڑیاں گلاں چ راضی اے، ہاں جی۔ سانوں تاں نہیں پتا۔ تے باقی ایتکی مینہ نوں اونج ترسدے رہے آں۔ مینہ پے جاندا نا، چلو، آہ رکھ رکھ سارے، کوئی جل تھل ہو جاندی۔ ہاں جی۔ رکھاں تے نور آ جاندا جی۔ ہاں جی، کوئی فصلاں تے آ جاندا جی۔ باقی ساڈا تاں جی سماں ای ایتکی ایویں نا جی۔ ہاں جی۔ اچھا، اللہ تعالیٰ رحمت کروگا جی کسے وقت تاں ساڈے تے وی۔ کروگا جی، کروگا، کیوں نہیں؟ اسیں امیدوار ہاں جی۔ ہاں، اوہدے گھر چ کیہڑا کمی اے؟ کوئی کمی۔ آہ دیکھیا کیویں گھابر جیہی پے رہی اے؟ ہاں جی، ہاں جی، گھابر پے رہی اے جی۔ گھابر دل نوں ای کلے نوں رگ پیندا جداں ایداں دی۔ ایداں ای آ۔ فیر چاچے بوٹے دی ہمت اے، ایہو جیہے موسم چ اگ اگے بیٹھا اے۔ ہاں جی۔ ہاں جی۔ دیکھو جی، ساڈی تاں مجبوری آ وی اسیں تاں ہن بابے شوقی دی سفارش پوری کرنی آ بھائی۔ ہیں؟ ساڈی مجبوری آ وی بابے شوقی دی سفارش پوری کرنی آ بھائی۔ ہاں۔ ہن اوہنے آکھیا وی مینوں تاں پیاؤ بھائی ددھ۔ ہاں۔ اسیں کہیا جی حاضر آں بھائی، فیر ہن ساڈا کی کریے؟ نئیں، نئیں۔ ہن بھائی بھاویں دھپ ہووے، سیک ہووے، اگ ہووے، ہاں، جو مرضی ہووے جی، جدوں کرنی آ۔ فیر اسیں تاں اوہ بھائی ہن پوری کرنی آ۔ جیوندے رہو۔ چاچا بوٹا، ایویں تے نئیں کہندے وی چاچا بوٹا زندہ باد۔ اللہ تیری حیاتی کرے۔ گھر گھر بوٹے نئیں لگدے جی۔ ہاں۔ تے اللہ نے سانوں بوٹا دیا تے اسیں اللہ اگے دعا کردے وی اللہ باری تعالیٰ ایہدی تندرستی رکھے۔ آمین۔ ایہہ بوٹا کامیاب رہے ساڈے کول۔ واہ جی واہ۔ واہ بھئی واہ۔ ایہہ چ پانی پونی تاں نئیں پاندے جی؟ نئیں۔ نئیں، ہن نئیں پانی ہن نئیں پاؤندا کچھ وی۔ اچھا۔ ہاں جی۔ باؤلی چ ماڑا موٹا پا لئی دا جی۔ اچھا، اچھا۔ ہن نئیں پانا جی۔ ٹھیک آ۔ ہاں۔ ٹھیک۔ ہن ددھ سارا پا لئیے جی؟ ددھ پا لو، پی لاں گے، اوتھوں واج مار لاں گے۔ ددھ سارا پا لو۔ نئیں، اوہ نیانیاں نے وی نئیں پیتا میرے خیال تناں چاراں نے۔ لو جی۔ نئیں، نئیں، پیتا ساریاں نے۔ اچھا۔ اوہ تاں باؤلی کھاندے رہے آں۔ ہاں، ہاں۔ آپاں ای رہ گئے سی۔ چلو، اللہ خیر۔ ہاں، آپاں ہن پی لیندے۔ اسیں ہن پی لیندے آں۔ چاچا بوٹا ددھ تتا کردا تے اونی دیر کوئی گل بات سانوں کوئی سنا دیو جی کوئی تسیں۔ ٹھیک آ جی۔ ہاں جی۔ سنو جی۔ ہاں جی۔ اک بندہ نوکر رکھدا تا جی۔ اچھا۔ اوہ پہلے اوہدے نال شرطاں کردا ہوندا تا۔ ہاں، ہاں۔ بئی میریاں تیرے نال شرطاں ایہہ آ، ہاں، ہاں۔ 12 کلے توں رقبہ واہنا۔ اچھا۔ 12 کلیاں دی اوہ توں واڈھ کرنی آ۔ روزانہ واہنا تے روزانہ ای واڈھ کر کے آؤنا۔ ٹھیک اے۔ اک شکار لیاؤنا، اک لکڑاں دی بھری وی لیاؤنی۔ اچھا۔ تیری جدوں میں روٹی لے کے جانا نا، پونا کھول کے، گنڈھ کھول کے تیں روٹی نئیں کھانی۔ اچھا۔ منہ لا کے جگ نوں تیں لفی نئیں پینی۔ اڈیک لا کے۔ اچھا۔ ایہہ میریاں شرطاں۔ ہاں۔ جے میں تینوں ماڑی چنگی کہوں گا، جے توں غصہ کریا، میں تیرا کن کٹ لینا۔ اچھا۔ اوہ لگا کہن، ٹھیک اے جی، جے میں کراں غصہ، توں میرا کٹ لئیں۔ دوناں دیاں شرطاں ہو گئیاں، دو تن بندیاں دے کن کٹے، اوہ وچارے چلے گئے، تنخواہ وی کسے نوں نہ دیوے۔ ہاں، اوہدا تاں سر گیا۔ اوہدا تاں سر گیا۔ ہاں۔ اوہ اک اوہنوں اوہدا استاد ٹکریا۔ اوہ گیا، اوہنے جا کے کہیا، جی میں نوکری کرنی۔ لگا کہن، آ جا بھائی۔ ہاں۔ لگا کہن، جی دسو کم کم اپنا۔ لگا کہن، جی میرا کم ایہہ آ وی 12 کلے رقبہ واہنا توں۔ اچھا جی۔ اک ہل دی کھیتی آ۔ تے 12 ای کلیاں نوں کرنی واڈھ۔ تے آ جاؤ جی، ایدھر آ جاؤ۔ آ جا۔ اک لیاؤنا شکار۔ ہاں، ہاں۔ اک لیاؤنی لکڑاں دی بھری۔ اچھا۔ گنڈھ کھول کے روٹی نئیں کھانی۔ منہ لا کے لفی نئیں پینی۔ اچھا۔ جگ نوں۔ اوہنے کہیا، جی ٹھیک آ، مینوں منظور آ۔ جے کہندا تینوں میں ماڑی چنگی کہاں، توں غصہ کریں تاں تیرا میں کن لاہ لینا۔ اچھا، ٹھیک اے۔ اوہ لگا کہن، جی ٹھیک آ، توں میرا کن لاہ لئیں، جے چودھری توں غصہ کریں، ہاں۔ میں تیرا لاہ لینا۔ اوہ کہندا، جی توں میرا لاہ لئیں جے میں غصہ کراں۔ اچھا۔ اوہ جی فیر اوہنوں ہن ٹکریا استاد بن کے، اوہ گیا، اوہنے جا کے جی کلی لائی۔ چار چفیرے 12 کلیاں دے اوہنے دو سیاڑ لے آندے۔ اچھا۔ سیاڑ لیا کے ڈھگے چھڈ دتے۔ چار وڈے چھاپے، چارے کھنجیاں دے اتے ایہناں 12 کلیاں دے چھاپے کر دتے، اک اک ٹھیکری کڈھ کے واڈھ کر دتی۔ اچھا۔ چارے نکراں تے۔ اچھا، اک گیڑا لایا تے اوہ 12 کلے واہے گئے۔ اوہ واہے گئے۔ اک اک چھاپا لایا، واڈھ ہو گئی۔ واڈھ ہو گئی۔ اچھا، ہن لکڑاں لے کے جانیاں۔ لکڑاں لے کے جانیاں جی۔ اوہ چھٹیاں پئیاں جی سنگڑاں۔ ہاں، ہاں۔ اوتھے گیا نا چکن تے اوتھوں نکلیا سیہڑ۔ ہاں۔ اوہنے ماری کہاڑی تے اوہ سیہڑ لے آندا، اودوں شکار اوہدا ٹھیک ہو گیا۔ اچھا، شکار وی لبھ گیا تے لکڑاں وی لے گیا۔ ہاں، لکڑاں وی لے گیا۔ اج شرطاں پوریاں کر۔ شرطاں پوریاں ہو گئیاں۔ ہاں۔ اچھا، اودوں تاں پوریاں ہو گئیاں، جدوں لفی لے کے گیا تے روٹی لے کے گیا نا جی، اوہنے ہیٹھوں پونا پاڑیا، روٹی کھا لئی۔ گنڈھ نئیں کھولی۔ گنڈھ نئیں کھولی، گنڈھ تاں کھولنی نئیں، اوہنے کہیا جے گنڈھ کھولے گا تاں۔ اچھا، ٹھیک اے۔ اوہنے ہیٹھوں پھاہی ماری نا جی اوہنوں۔ ہاں۔ جگ نوں، پتل دا جگ تا، اوہدے چوں لفی لے لئی، لفی پی لئی۔ اچھا۔ نقصان کرنا شروع کرتا اوہنے، وی ہن ایہہ وی غصہ کرے۔ ہاں۔ اوہنے جی کہیا، یار توں آہ کی کریا؟ ہاں۔ اوہ لگا کہن، جی جے غصہ کریا تاں نک دے دے۔ اوہنے کہیا، یار چلو کوئی گل نئیں۔ دوئے دن فیر اوہنے ایہی کم کریا، اوہنے نقصان کرنا شروع کرتا۔ ہاں، ہاں۔ اوہنے کہیا وی ایہہ تاں نقصان ای شروع کرتا۔ ہن دوئے دن نہ تاں اوہنوں لبھیا شکار، نہ لکڑاں، لکڑاں دی اوہی بھری، اوہنے ہل پاڑیا جی، پنجالی پاڑی۔ ہاں۔ اوہنے جی بھری لکڑاں دی بنا لئی۔ اچھا۔ اک کتی سی، چھوٹا جیہا گدورا بچہ، اوہ مالک نے رکھیا ہویا۔ اوہ مگر جاندا تاں اوہنے اوہنوں ماری کہاڑی، اوہدی کھل کھل لاہ کے اوہدا گوشت کٹ وڈھ کر کے اوہ گھر نوں لے گیا۔ اچھا۔ جا کے جدوں لکڑاں اوہنوں رکھیاں دئیاں تے لفی وی پی لئی، روٹی وی کھا لئی اوہنے۔ ہاں، ہاں۔ جگ دے وچ موری کر دتی، دو جگ ہو گئے جی۔ ہاں، ہاں۔ نقصان شروع ہو گیا نا ہونا اوہدا۔ ہاں۔ اوہ جدوں جی ہڈی آئی، اوہ لگا کہن، "توں اوہ الائچی، الائچی۔" اوہ لگا کہن، "جی اوتھے ہرن کوئی نہیں تاں بنھے ہوئے تے جیہڑے میں روز شکار لیائی جاواں۔ آہ الائچی ہوئی آ۔" الائچی ہوئی آ۔ آہ جیہڑی توں کھا رہیا، الائچی آ۔ اوہ لگیا جی ونگا سدھا منہ کرن۔ اوہنے کہیا، "غصہ کرے گا، کن لاہ لوں گا۔" کن لاہ لوں گا، کن دے دے۔ اچھا، واہ بھئی واہ۔ اوہنے جی اوہنوں نالے کن وی دیا، نالے اوہدی تنخواہ دئی، اوہدے اگے بنھے ہتھ وی میری چنڈ چھڈ، توں ایتھوں نکلدا بن۔ اوہ جت گیا۔ اوہ جت گیا۔ اوہ لگا کہن، "نہیں، توں ہلیا ہویا، توں لوکاں دے کئیاں نوں توں خامی کر کے بھیجیا، کسے نوں دئی شے کوئی نہیں۔ ہاں۔ توں ہن جھل تاں سہی، مہینہ تاں لوا۔ جے تیری کوئی شے رہ جاوے تاں مینوں پھڑ لئیں۔" ہاں۔ اوتھے چودھری صاحب، چودھری ہر گیا۔ ہاں۔ نوکر جت گیا۔ ہاں، بس اک بدے لوکاں دی گل آ جی۔ ہاں جی۔ نہیں تے جیہڑے سانجھی ہوندے آ نا۔ ہاں جی۔ نوکر تاں اسیں سددے ای نہیں جی۔ ہاں جی، سانجھی۔ پتر ہوندا اوہ، سانجھی پتر۔ سانجھی ہوندے آ۔ ہاں جی۔ اوہ ہر شے چ سانجھ ہوندی اے۔ ہاں جی، سانجھ۔ ہر شے چ سانجھ اے۔ ہاں جی۔ تے جیہڑے دناں چ گھرے ددھ ہووے، اوہناں دناں چ اوہ ددھ وی اوہدے کول جا رہیا۔ جی، ہوندا۔ جیہڑی فصل آ، اوہ فصل وی کھا رہیا نال، ہیں۔ لکڑی ایتھوں لجانی اے، جیہڑی شے وی، اوہ تاں سانجھ آ نا جی۔ ہاں جی، سانجھ آ جی۔ ہاں، ایہہ تاں اوہ جی اوہنے تہانوں کھلانا۔ ہاں۔ اوہنے کما کے تہانوں کھلانا۔ ہاں۔ اصل پتر اوہ آ۔ اوہ آ جی۔ تہاڈا پتر کسے ٹائم تہانوں جواب دے سکدا، اوہنے جواب نہیں دینا۔ اوہنے جواب۔ بھاویں مینہ پے رہیا، بھاویں نھیری آ، بھاویں کجھ آ، تسیں کہنا مجھ چو، اوہنے مجھ چونی آ۔ چونی۔ اوہنے چونی۔ جو مرضی گرمی آ، اوہنے پٹھے وڈھنے آ۔ وڈھنے آ جی۔ تہاڈے پتر نے تہانوں کسے ٹائم کہہ دینا، "گرمی آ ابو جی۔" ہاں۔ اوہنے نہیں کہنا ہیگا۔ اوہنے نہیں کہنا۔ ہاں جی۔ واہ۔ اگر اوہدے پنج آ نا، تسیں اوہنوں 50 وی دیو، تہانوں دکھدے نہیں ہیگے۔ دکھدے نہیں۔ ہاں جی۔ دکھدے نہیں۔ اصل پتر اوہ ہوندا جی۔ ہاں جی۔ دیکھو جی، ایہہ تاں جیہڑی گل بابے شوقی نے سنائی اے نا، جیہڑی وچوں اک دو گلاں سی، جیویں کہندے آ نا وی گنڈھ کھول کے روٹی نہیں کھانی، ایہہ ہور پاسے نوں وی جاندی اے۔ جدھر نوں مرضی لے جاؤ جی۔ نہیں، نہیں، جدھر نوں مرضی کاہنوں لے جاؤ، وی گنڈھ کھول کے روٹی نہیں کھانی، وی پہل نہیں کرنی۔ روٹی کھان چ پہل نہیں کرنی۔ فیر جیہڑا اوہناں نے کہیا وی ڈیک لا کے لسی نہیں پینی، وی بغیر بھانڈے توں وی چروے نوں منہ نہیں لانا۔ ہاں، ایہہ تاں سیانے فیر اگے تت کڈھدے ہوندے سی۔ ہاں جی، ہاں جی، تت۔ گلاں دے تت کڈھدے۔ چاچا، ایتھے ساڈے لاگے آ جا، ددھ ابل گیا تاں اج تاں۔ اوہنے تاں فیر اوہنوں ستاؤنا تا نا۔ اوہ تاں ستاؤنا سی۔ اوہ تاں گل۔ جدوں اوہ دکھی کردا تا لوکاں نوں، کن کٹدا تا، کجھ کردا، تنخواہ ہی نہیں دیندا، تے فیر اوہدا استاد اوہنوں ٹکرنا تا نا کسے پاسے۔ گل فیر ہور پاسے نوں جاندی اے نا۔ ہاں جی۔ جیہڑا جی ایس ٹائم کاں اتے بول رہیا نا، ساڈا بیلی اے جی ایہہ۔ آ گیا جی، جھانجھراں والا کاں جی۔ ایہہ تہانوں لبھنا نہیں جی، ایس ٹائم ہیٹھاں آؤگا، فیر پتہ لگوگا۔ دسیا تہانوں جی؟ سانوں آواز آ گئی جھانجھراں۔ آ گئی، آواز آ گئی جی اوہدی۔ ہاں، جھانجھراں دی آواز۔ تے جھانجھراں دی آواز آ گئی آ تے جھانجھراں کھڑکاندا آ رہیا جی، بیلی آ ساڈا، ہنے بن گیا۔ ہن رہندا ساڈے، آہ ویکھ، آہ بیٹھا اتے بئی، اوہ سامنے بیٹھا۔ دیکھو جی، ایہہ وی جانور، دیکھو، وفادار آ، جدوں آپاں آ جاندے آں، فوراً آ جاندا۔ ہاں جی۔ ہیں؟ لو جی، شوکت نے گل والی تاں 20 مکا تی جی۔ ہاں جی۔ چنگی گل سنائی آ تے ایہدے تے گویڑ کریا جے۔ تے ایہدا کوئی تھوڑا جیہا سرویا صاحب نے وی گل بدلی آ۔ چلو بہرحال، تسیں وی سانوں دسیا جے وی گل ٹھیک آ ایہہ۔ تے سرویا صاحب نے وی دسی آ وی ایداں نہیں سی، ایداں سی۔ ہاں، ہاں۔ وی ایہہ سرویا صاحب ٹھیک کہہ رہے آ کہ شوقی ٹھیک کہہ رہے آ۔ ہاں جی۔ او یار، ہن فرمائش آپے ہی کیتی سی، فیر جداں دی ہے سی، ہن سننی پینی سی، فیر ہن فرمائش آپ نہیں کیتی۔ یار، جو وی فرمائش ہے، اسیں ایہہ تاں نہیں کہندے ہیگے وی ایں نہیں ایں، ٹھیک آ۔ ہاں۔ اچھا، چلو ایہہ دسو بابا جی، ایہہ گلاں تریاں کتھوں آ ایہہ؟ ایہہ گلاں تریاں کتھوں، نہ تاں توں بنائیاں، نہ ایہہ میں بنائیاں۔ اچھا۔ اپنے کولوں آپاں تھوڑو بنایا، آپاں وی ایہہ سیانیاں کولوں سنیاں ہوئیاں۔ ہاں۔ جدوں کوئی سیانیاں دی محفل چ بیٹھے آں نا، ہاں جی۔ اوتھے ایہو جیہیاں گلاں سنیاں۔ اچھا۔ سن کے کسے نے یاد رکھیاں، کسے نے نہیں رکھیاں۔ اچھا۔ میں کوئی کلا نہیں، بوٹا وی کسے سیانے کول بیٹھا ہوؤگا، توں وی کسے کول بیٹھا ہوئیں گا یا نہ بیٹھا ہوئیں گا۔ اگے بہندے تے، ہن تاں بہندے نہیں ہیگے۔ تے اوتھے جے کسے سیانے نے گل کری آ، کسے نے اوس گل دے اتے پہرا دیا، کسے نے نہیں دیا۔ ہاں۔ گلاں سیانیاں کولوں، ہور میں کوئی آپ لکھیاں ایہہ؟ آکھے جی، کملا گل کرے تے سیانا قیاس کرے۔ ہاں جی۔ بوٹا کر رہیا اوہ گل۔ ہاں جی، ہاں جی۔ اوہ گل دا ہن قیاس کر رہیا وی گل کسے پاسے لگی نہیں۔ ہاں جی، لاوے۔ نہیں، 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 لگ جوگی، اگلی واری لا دیاں گے۔ اج ہن جیہڑا نا جی، ہاں جی۔ اج اصل چ ساڈا مشن تاں ہے سیگا جی وی ددھ پینا جی گرم کر کے، وی بولی پیے، مجھ سوئی آ۔ ہاں جی۔ تے چلو، ایسے بہانے نال ہی ہوندا جی۔ بہانے نال ہی، بہانے۔ ہاں، ایہہ سیانے کہہ گئے آ وی ڈیلے دے بہانے، منجی دے بہانے، دھائیاں دے بہانے پانی لگدا نا ڈیلے نوں۔ ڈیلے نوں پانی۔ کسے بہانے نال ہی دے رہے، ہن کلے ڈیلے نوں کون لاندا جی؟ کوئی نہیں لاندا۔ تے مجھ سوئی آ، چلو ایسے بہانے نال ہی، چلو ددھ ہی سہی جی، ددھ تاں پیے۔ ہاں جی، ددھ تاں۔ بولی نہ بنی تے ددھ تاں ہے نا جی۔ ددھ تاں ہے، ہاں جی۔ ہاں، ددھ پیواں گے۔ تے اوہ بیٹھیاں فیر گویڑ ربی آ گیا۔ میں کہیا وی چلو شوکت کولوں کوئی نالے گل وی سن لینے آں۔ چلو۔ تے اوہ ہن گل دے دو تن مڈھ سر بنے کھڑے آ جی۔ ہاں جی۔ گل کسے پاسے لگدی کوئی نہیں پئی جی۔ ہاں جی، نہ لاؤ جی۔ تے ہن اس توں اگلی ایہہ گل جیہڑی اسیں کرتی نا، ایہدی نشلٹی کوئی بندہ نہیں کروگا۔ او تیری۔ ایہہ تہانوں اسیں گل دس دینے۔ لے بئی، آہ گل ودھ گئی بئی۔ قیمتی گل آ ایہہ۔ ہاں، نہیں۔ اگر ایہدا کوئی نچوڑ نچوڑے، کیونکہ استاد نوں استاد ٹکردا۔ ہاں۔ کسے واسطے کھوہ پٹ، تیرے واسطے جھیرا تیار آ۔ بالکل، بالکل۔ پہلے اوہ لوکاں دے کن کٹدا تا، اوہ اخیر اوہنے کٹاؤنا تا۔ ہاں۔ استاد نے ٹکرنا تا۔ ہاں۔ اوہدا نقصان شروع کرتا نا۔ اچھا۔ ہن تت کڈھیا۔ تت کڈھیا۔ یار، تت تاں ساڈے کول پہلے، پر ساڈی گل نوں تسیں پہرا نہیں دیندے۔ نہیں، نہیں، نہیں۔ گل اوہ لوکاں نوں تنخواہ وی نہیں دیندا۔ اچھا۔ اوہناں دے کن کٹدا تا۔ اچھا۔ اوہنوں استاد نے ٹکرنا تھا، اوہنوں راہ پاؤنا تھا۔ اچھا۔ بئی ایہہ کم کرنا چھڈ دے۔ ہاں، ہاں۔ اپنا فیر اوہنے کن کٹایا، فیر اوہ ہو گیا نا صحیح۔ اچھا۔ آپ وی اوہ گانہہ فیر اوہنوں لگ گیا ہووگا لوکاں نوں متاں دین، یار غلط کم نہ کسے نال کریو۔ ہاں۔ تے جے اوہنوں استاد نہ ٹکردا، اوہ تاں غلط کر ہی رہیا تا۔ اوہ آپ استاد بنیا۔ اوہ تاں آپ استاد بنیا ہویا تا۔ ہن مینوں ایہہ دسو وی 12 کلے اک جوگ نال بہندے ہے پہلاں؟ نہیں، کوئی نہیں۔ کوئی نہیں نا بہندے۔ نہیں، کوئی۔ فیر بندہ بھجاؤن والی گل اے نا۔ ہاں۔ 12 کلے واہ کے باڑ وی اوہ کر سکدا؟ نہیں ہوندی۔ مینوں دسو وی باڑ کیویں کر لوگا اوہ؟ نہیں ہوندی۔ فیر اوہدا استاد ہی سی نا، جیہنے 12 چارے کھنجیاں دے اتے 12 کلیاں دے اک اک چھاپا کر دتا۔ اوہدی باڑ ہو گئی۔ اوہ باڑ۔ کیونکہ اوہنوں روکنا تھا۔ اچھا۔ وی زیادتی نہ کر لوکاں نال۔ ہاں۔ اوہ زیادتی کردا تھا۔ اچھا۔ ہاں۔ Very good, very good. ساڈی گل، ہاں، ایہہ تکھڑی دا تول آ۔ واہ۔ واہ، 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 واہ۔ لے گل دی تت کڈھ دتے گل دے۔ میں کہنا نچوڑ۔ نچوڑ، نچوڑ، کیا بات۔ کسے نوں اٹ چکدے نوں وٹا نہ چکیے، رکدا نہیں ہیگا۔ نہیں رکدا۔ ہاں۔ گل اے۔ Very good, very good. ہن کسے اج جی تت کڈھے گل دے۔ نہیں، ہن کسے پاسے لگی کہ نہیں گل؟ ہلے لگی۔ گل لگی کھڑی۔ ہلے وی لگی تے فیر لگنی ہونی ہیگی۔ نہیں، لگ گئی گل۔ نہیں، نہیں، گل تاں اخیر تے پہنچی کھڑی آ مڑ۔ ہاں۔ ہاں۔ ایہہ راگی سناندے ہوندے سی ایداں دیاں گلاں۔ ہاں۔ نہیں، راگیاں دے وس دی گل ہے، ایہہ راگیاں کوئی نہیں ہے۔ اوہ کوئی کم، جے کوئی کم کوئی کردا سی نا، یا کوئی گل کردا سی نا۔ ایہہ گل ہے، اوہ نہیں سنا سکدے ایہہ گل۔ کیوں وی سرویا؟ ہاں جی۔ کوئی کم کردا سی نا، کوئی گل کردا سیگا، تے دوئے نوں پچھنا نا، اوہ سنا وی ایہہ گل یا ایہہ کم کداں دا ہویا؟ اوہنے کہنا، ایس توں اگانہہ تے فیر کالی رات۔ کالی رات۔ کالی رات۔ اوہ بندے نے نا آکھنا وی ایس توں اگانہہ تاں نا بھئی کالی رات آ۔ بھئی جیہڑی گل ہن توں مغل سناتی نا، ایس توں اگانہہ تاں فیر کالی رات۔ اکو گل سنا سکدے آں۔ کیہڑی؟ بھئی اک نشئی تھا۔ ہاں جی۔ اوہ نشئی نے اپنی عورت نوں 1 روپیہ پھڑا دتا۔ روپیہ پھڑایا؟ روپیہ پھڑا۔ اچھا، وی ایہہ سانبھ لا۔ ایہہ سانبھ کے رکھ۔ اچھا۔ کدے ضرورت پئی میں لے لوں گا۔ اوہنے کہیا، ٹھیک ہے جی۔ اوہ ہن آیا، اوہدی تروٹ اوہنوں آ گئی، فیمی تھا۔ ہاں، ہاں۔ اوہنے کہیا وی روپیہ گھر پیا، میں لینا میرزادی کولوں تے لے کے اپنا جا کے اپنا دارو لے لینا۔ اوہ جدوں اوہدے کول آیا، آ کے اوہنے منگیا روپیہ، اوہ لگی کہن، میر جی، مینوں اک گل دس وی ایہہ روپیے دے آنے کنے ہوندے آ؟ اوہ لگا کہن، 16۔ اکھے ٹکے؟ لگا کہن، ٹکے 32۔ 32۔ اوہ لگی کہن، میر جی، میں گئی بازار، ٹکے دی لیاندی پکھی، تیری منی لئی جھلن لئی میں رکھی۔ ہاں۔ ٹکا پکھی والے کو دے دیا۔ ہاں۔ ٹکا میں پکھی والے کو دے دیا۔ ہاں۔ پچھے ٹکے رہ گئے 29۔ 29۔ میرے کول پورے نہیں، میرے کول نہیں گن ہونے ہیگے۔ میرے کول نہیں گن ہونے۔ تے فیر کاہنوں؟ اوہ ایہو جیہی گل گن سکدے آ۔ تینوں دسیا وی اوہ ایہو جیہی گل گندے آ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ گنا لاں گے آپاں ایتکی۔ اچھا۔ ہاں، گناواں گے۔ فیر گنا، کدوں گنانے؟ اوہ گناواں، جدوں اوہنوں بلاواں گے، اودوں گناواں گے۔ اچھا، اچھا، اوہ جوڑی والے گن گن گے۔ آؤ تے گن دین گے۔ اودوں نا بندیاں دے جیہڑے یقین سی نا مغل، ہاں جی، اوہ پکے تے، ہاں، جیہڑی گل یقین پکے سی۔ پکے تے، ہاں۔ جیہڑی گل کسے کولوں سندے سی نا، اس گل تے اوہ جے اگر اوہ پہرا دیندے سی نا، ہاں جی، ہاں جی۔ تے قدرت دا نظام ہی ایسا سیگا، فیر جدوں اوہ یقین اس گل تے کردا سی، وی اللہ تعالیٰ وی اوہدی پوری کر دیندا۔ ہاں جی، کامیابی سی اوہدی۔ کامیابی۔ اوہدی اللہ تعالیٰ وی نا، ہاں جی، فیر اوہ پوری کر دیندا سیگا کہ نیت المراد۔ نیت المراد۔ اوہدی نیت اور ارادہ دیکھدا سی رب وی، وی ایہنے ہن ارادہ کی کیتا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ کوئی منگتا پھر رہیا سی۔ ہاں جی۔ اچھا۔ منگدا پھر رہیا سی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ اوہنے صدا کیتی، اوہنے کہیا، 10 دنیا 70 آخر۔ جیہڑا ایس دنیا تے 10 دؤ گا نا، ہاں جی، ہاں جی۔ 70 لبھن گے۔ اوہ اگلے جہان جا کے اوہنوں 70 لبھن گے۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے کہیا، ٹھیک آ بئی۔ ہن مائی سی اک، اوہنوں گھر والے نے لیا کے پھڑائے کتے روپیے 10۔ وی آہ رکھ لا سانبھ کے، کتے کم آؤن گے۔ اوہ جدوں اوہنے آواز سنی نا منگتے دی، بئی 10 دونیاں 70 آخر۔ اوہنے کہیا، یار، کم تاں بہت سستا اے۔ سستا، ہاں جی، ہاں جی۔ سودا چنگا۔ ہاں۔ اوہ اندر گئی، اوہنے اندروں روپئیے 10 اپنے گھڑے چوں کڈھے، کڈھ کے نا تے اوہ منگن والے نوں پھڑا دتے۔ ٹھیک آ۔ ہن پھڑائے ایس ذہن دے وچ بئی 70 لبھن گے۔ لبھن گے، ہاں جی، ہاں جی۔ اوہنے 10 روپئیے پھڑے، جیب چ پائے، اوہ منگتا چلا گیا۔ ہاں جی، ہاں جی۔ مہینہ پیا، 2 مہینے پئے یا 6 مہینے پئے، تے اوہ کتے لوڑ پئی تے اوہ گھر کتے ورتوں آئی نا۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہدے گھر والے نے پچھیا بئی کرم والیے، تینوں میں روپئیے 10 پھڑائے سی، اج آپاں نوں لوڑ بڑی آ۔ اوہ دے۔ تے اوہ روپئیے 10 لیا کڈھ کے۔ ہاں جی، ہاں جی۔ ہن اوہنوں اوہ دسے وی نہ بئی میں تاں اوہ منگن والے نوں دے دتے سیگے۔ ہاں۔ تے گھڑیاں چ لبھدی پھرے، ہتھ ماردی پھرے۔ ہاں۔ کدی کوئی گھڑا پھرول، کدی کوئی بسترا پھرول، کدی کوئی سرہانا پھرول۔ ہاں۔ اوہنے لاہ ٹمبا لتر لیا تے کٹنی شروع کرتی۔ ہاں۔ اوہنے کوئی پنج ست لتر مارے، کوئی دو ٹمبے مار لئے، اوہ وچاری رووے وی تے کرلاوے وی۔ تے دل دے وچ ہن گل اوہدے کی بئی اوہ کہہ گیا سیگا مینوں فقیر بئی 10 دونیاں 70 آخر، بئی جے توں مینوں 10 دیویں گی نا، ہاں، تے 70 لبھنے آ۔ 70 لبھنے آ۔ تے اوہ لبھ نہیں رہے ہن۔ ہاں۔ اوہ قدرت رب دی، اللہ تعالیٰ نوں منظور سی، اوہنے گھڑے نوں اک نوں ہتھ ماریا نا، ٹمبے ٹمبے کھاندی نے، ہاں، ہاں۔ تے اوہدے چ روپئیے 70 پئے۔ واہ۔ واہ، واہ۔ یقین دے بیڑے پار آ نا۔ ہاں، ہاں۔ اوہنے اوہ 70 کڈھے۔ ہاں جی، ہاں جی۔ تے کڈھ کے نا، ہاں، تے اوہ گھر والے نوں پھڑائے بئی آہ لے لا بھئی لبھ گئے۔ ہاں۔ اوہنے جدوں گنے اوہ روپئیے 70۔ ہاں۔ اچھا۔ اوہنے کہیا، میں تینوں کرم والیے 10 پھڑائے سی۔ ہاں۔ تے توں مینوں 70 دے رہی ایں، ایہہ باقی 60 کتھوں رلے آئے آ؟ 60 کتھوں رلے؟ 60 کتھوں رلے آ؟ ہاں۔ اوہنے کہیا بئی ایداں کر کے اک ملنگ آیا سیگا، درویش سی اللہ دا، اوہ منگدا پھردا سیگا، اوہنے میرے نال صدا کیتی، اوہنے کہیا بئی مائی، 10 دونیاں 70 آخر، 70 آخر، ہاں۔ جے 10 کوئی مینوں دؤ گا نا، ہاں، تے 70 لبھنے آ۔ جے کوئی 10 دؤ تے 70 لبھنے آ، تے میرے کول اوہ 10 توں جیہڑے پھڑائے اوہ پئے سیگے، تے میں اوہنوں دے دتے۔ تے ہن میرے کول تاں ہے نہیں سی روپیہ، میں تاں تینوں ٹالن واسطے گھڑیاں چ ہتھ ماردی سیگی۔ تے پر اوہنے کہیا بئی میرے مولا، لبھدے 10 دے 70 ای آ، پر لبھدے پسلیاں بھنا کے۔ پسلیاں بھنا کے۔ ایہہ گل ٹھیک آ۔ لبھدے ضرور آ، لبھدے پسلیاں بھنا کے۔ ایہہ ٹھیک آ۔ ٹمبے کھا کے۔ ٹمبے کھا کے۔ اوہنے کہیا بئی لبھدے 10 دے 70 ای آ۔ ہاں۔ پر لبھدے پسلیاں بھنا کے آ، ٹمبے کھا کے آ۔ ہاں۔ شوکت، ہن ایہہ ٹھیک آ، گل ٹھیک آ۔ ہن ایہہ آ یقین دے بیڑے پار۔ اوہدا دا سی یقین ایس گل تے۔ تے آپاں لا رہے آں ڈھکوسلے۔ کدی کسے نوں کتا کھوائی جانے آں، ہاں جی، ہاں جی۔ کدی جگ پاڑی جانے آں پھاڑے مار کے۔ نا، کسے نوں روکن واسطے بڑا کجھ کرنا پیندا۔ ہاں۔ کرنا پیندا جی۔ کرنا پیندا۔ ایویں ای آ۔ تے دیکھو جی، میں ددھ ویکھ لواں جی، تسیں گل کرو جی۔ تے میں ددھ ویکھ لواں جی۔ میں حقے نوں سوٹا لا لواں۔ ہاں جی، لاؤ، سوٹا لاؤ جی۔ سوٹا وی لا تے نالے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ بھئی، خوشبو آن لگ گئی۔ ہاں جی، نہیں جی، خوشبو لگ گئی آن تے نال سائیڈاں تے نا، نال ماڑی ماڑی ملائی وی آ رہی آ تے پھٹی وی بندی اے ماڑی ماڑی، ایویں ماڑی موٹی بننی آ اج۔ ہاں، لیٹ ہو گئے نا۔ ہاں۔ ایہہ شیرڑا ای بنو گا بابا۔ ایہہ ہے پہلے دن والا کہ دوئے دن والا، تیجے دن والا؟ ایہہ چوتھے پنجویں دن ہو گیا۔ اچھا۔ ہاں، بس نہیں جی، ہن بس فیر ایہدا بنو گا اینا کو۔ ہاں، شیرڑا ای بنو، شیرڑا ای۔ ساڈے حساب نال جداں اسیں کہنے آں، اسیں تاں ہوبلو کہنے آں۔ ہاں جی، نہیں، اسیں شیرڑا کہنے آں۔ ہاں، تسیں شیرڑا کہندے آ۔ کوئی ہوبلو کہندا، کوئی شیرڑا کہندا۔ ہاں جی۔ جدوں ددھ پاواں گے فیر نہ بنے۔ آہ دوآ جدوں مٹھا پاواں گے۔ نہیں بندا جی، نہیں بندا۔ بس تھوڑا تھوڑا ای بنو گا۔ بس جیہڑا بننا بن گیا۔ بوٹا۔ ہاں جی، انشاءاللہ جی، ددھ جیہڑا جی انشاءاللہ گرم ہو گیا جی۔ اچھا۔ تے ایہہ دیکھو جی، ماشاءاللہ۔ حیدر، ددھ گرم ہو گیا جی۔ ہاں۔ لیکن اوہ جداں بندی نا بولی، ہاں، ہاں۔ بولی نہیں بنی جی، تے ادھا کو ہوبلو بن گیا جی، ایہہ دیکھو۔ نہیں، آہ شیرڑا جی۔ ہاں، پورا۔ شیرڑا پورا بن گیا جی، ایہہ دیکھو۔ مٹھا مٹھا دکھاؤ۔ ہاں جی، آہ لے۔ ایہہ دیکھو جی۔ شیرڑا۔ آہ وچ لال لال وچ کڑھیا اے ددھ؟ ہاں جی، کڑھیا اے ددھ۔ ایہہ پاسیاں توں جے کھرچیا؟ ہاں جی، کھرچیا نہیں ہوندا ایہہ۔ ایہہ جیہڑا فیر اتوں توں نال بھانڈے دے لگ نہیں جاندا، ویکھ آہ جداں ملائی جیہی بن کے لگی اے، آہ دیکھو، ایہہ جداں لگی آ۔ اچھا۔ ہاں، ایداں اے۔ آہ دیکھو، آہ لگی۔ جیویں آہ ملائی نہیں اے، ایہہ ایداں فیر۔ اچھا، پک کے لال ہو جاندی۔ پک کے لال ہو جاندی اے۔ ہاں جی۔ فیر وی واہوا ای شیرڑا جیہا بن گیا۔ نہیں، نہیں، شیرڑا چنگا بڑا سوہنا بن گیا ماشاءاللہ جی۔ بہرحال ساڈی محنت مڑ آئی۔ محنت مڑ آئی، ہوبلو بن گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے بابے شونکی دا لانبھا لتھ جاؤ گا۔ بس لہہ گیا جی اڑامہ۔ ہن اسیں لگے آں جی ایہنوں تھلے لاہن جی۔ ہاں جی۔ چلو، ساڈے جی اج مربے دے وچ اک کلا تاں اودن اسیں لا لیا سیگا تے اج دوآ کلا لگ رہیا، بندے لگے ہوئے جی، اوہ کھیرا لان لگے آں۔ مشین چل رہی آ تے اوہ لا رہے، پیپ لا رہے آ، گڈ رہے آ، بانس گڈ رہے آ، مارو مار کم ہو رہیا۔ تے اوہ تسیں دکھا دیو جی، اوہ ڈیرے دے وچ ایس ٹائم اوتھے مشیناں چل رہیاں۔ اوہ بندے لگے، اوراں نوں ہو کے دکھا دیو۔ شاہ سرویا صاحب جی لگے ہوئے آ ایس ٹائم، اوہ شیٹاں سی رہے آ، مشین چل رہی اوتھے، بندے لگے ہوئے مارو مار۔ اج گرمی وی بہت آ جی۔ ایتھوں جگنی وی دکھ رہی اے جی۔ ہاں جی۔ ہاں، جگنی ایس ٹائم قیضے کیتی اے۔ چلو، ایدھر آ جاؤ جی تسیں، باہر نکل آؤ۔ سوہنی، ایہہ مکی وی سوہنی تری اے۔ ہاں، نہیں، مکی ماشاءاللہ بڑی سوہنی۔ ہاں، جیویں پچھلی مکی جیہڑی سی نا جی، ہاڑو، ہاں جی۔ اوہ وی چنگی ہوئی جی، بڑی اوسط دتی اوہنے ماشاءاللہ، اللہ خیر کرے جی۔ اوہنے وی تقریباً 100 تے کہندے سی 20 من ہوئی آ کہ 25 ہوئی جی۔ ہاں جی، 125 من۔ ہاں، 125 من ہوئی آ۔ تے ایہہ ہن جیہڑی موسمی لائی آ جی، ماشاءاللہ ایہہ وی بڑی سوہنی تری مکی۔ ہاں، تری چنگی آ، اللہ کرے ایہہ وی کامیاب ہو جاوے۔ ہاں جی، اللہ۔ اوہ دیکھو جی، کبوتر چگن واسطے آ گئے۔ کبوتر جوڑا جی۔ ہاں۔ ایہہ وی کاواں طرح، کاں طرح نا، ایہہ وی ساڈے بیلی آ۔ ایہہ وی بیلی بن گیا۔ ہاں، ایہہ وی بیلی بن گیا۔ جدوں اسیں ایدھر نوں آنے آں، ایہہ وی پتہ نہیں کتھے ہوندے آ تے اڈ کے ایہہ وی ایتھے آ جاندے آ ساڈے کول۔ ہاں جی۔ واہ جی واہ، رونق لگی۔ رونق لگی آ جی، بس شکر آ جی۔ شکر۔ ہاں، اللہ لائی رکھے۔ ہن پاؤ جی پیالیاں چ ددھ۔ ہاں جی، ہن ددھ پیانے آں جی۔ لؤ جی۔ ہاں جی، بس ایہہ آ دیکھو جی، ہن ایہنوں اسیں لاہن لگے آں جی۔ ایہہ دیکھو جی۔ ایتھے رکھو جی، اجے کری پیالیاں، ہجے منٹ کو ایہنوں پھینٹ لئیے جی، گرم بہت آ، پیالی نہ ٹٹ جے کوئی۔ اچھا، آ چلو۔ گرم گرم کہندے پائیے نا بہتا، تے پیالی کہندے کوئی تڑک نہ جاوے۔ سیانے کہندے آ وی ددھ پت ورگی نعمت کوئی نہیں ہوندی۔ جیہڑے پچھلے بندے، ساڈے پرانے بندے، سادہ بندے سی نا، من دے صاف سی، اوہ ددھ نوں نور خدا دا کہندے سی۔ وی گل اوہناں دی کی سی وی ایہہ قدرت آ خدا دی، وی ایہدے ورگی قدرت کوئی نہیں دنیا دے اتے۔ وی مجھ نوں پٹھے آپاں پانے آں ہرے، پانی چاہے جداں دا وی گندلا پلائیے، چاہے نہر دا پلائیے، تاں آہ دیکھ لو وی آہ ایہہ قدرت نہیں تاں ہور کی اے۔ اوہی مجھ جیہڑی پٹھے ہرے کھاندی اے تے ددھ چٹا سفید دیندی۔ فیر چاچا بوٹیا وی ایہدے نال جنا مرضی دھوکا کر لو، ایہہ چٹا ہی رہندا۔ ہاں جی، ایہہ چٹا ہی رہندا۔ ایہہ اپنا رنگ نہیں وٹاندا۔ ہاں۔ ہاں جی۔ تے اوہ جیہڑا نور کہندے سی سیانے، ہاں جی۔ اوہ ایہی کہندے سی وی ایہدے ورگی نعمت کوئی نہیں۔ نعمت کوئی نہیں۔ ایہہ اللہ تعالیٰ دی نا جی، ہاں۔ اک خاص نعمتاں چوں خاص نعمت آ۔ جدوں دعا دیندے سی، ہاں جی۔ اکھے رب ددھ پت ہر ددھ پت، ہاں، اللہ ددھ پت ہر نوں دیوے۔ ہاں، پت ورگی دے برابر نعمت گندے سی۔ نعمت گندے سی۔ ہاں جی۔ ایہدی کہندے سی وی اللہ تعالیٰ نا جی ددھ پت ہر نوں دیوے۔ ہر نوں دیوے۔ رب دشمن نوں وی دیوے۔ دشمن نوں وی۔ ایہہ ایداں کہندے سی۔ ہاں جی۔ تے اوہ فیر سادہ بندے سی، اوہ کہندے سیگے جی نور خدا دا۔ ہاں جی۔ ہاں جی۔ ہاں جی۔ تے اوہ ہن اونج چاہے بندے وچوں کہندے آ وی یار آ وی نور نہیں ایہہ، ایہہ نعمت آ۔ تے کئی کہندے وی نہیں، نور آ اللہ تعالیٰ دا۔ بس ایداں جی فیر، ہاں۔ اوہ اوہناں دا کہن ایہہ سی وی ایہہ قدرت آ خدا دی۔ ہاں، قدرت آ۔ ہاں، وی مجھ دیکھ لو وی ددھ دیندی اے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، چٹا۔ تے اوہنوں چٹی شے اسیں کیہڑی کھوانے آں؟ بس آہ گل آ، تاں کہندے وی نور آ، وی قدرت آ اوہدی۔ ہاں جی، قدرت آ، قدرت۔ ماشاءاللہ۔ واہ بئی واہ۔ بڑا سوہنا ہوبلو بنیا۔ میں کہیا جی 20 موکی کہ فرسٹ کلاس ہو گیا، شکر اللہ دا جی۔ لؤ جی، بابے شوقی نوں دئیے تاں۔ ہاں جی، دیو جی، گرم گرم دیو بابے شوقی نوں۔ آ پاؤ۔ لؤ جی بابا جی۔ بسم اللہ جی۔ لؤ جی۔ ہجے ہے تتا میں کہندا۔ بہت گرم آ ہجے جی، ہو لے ٹھنڈا، کوئی نہیں، آپاں نوں کیہڑا کاہل آ جی۔ آہو، ہجے کیہڑا کاہل۔ ہاں، ٹھنڈا کر کے پیواں گے جی، گرم۔ ٹھنڈا کر کے پینے آں جی۔ دعا سلام کر لئیے۔ ہاں جی، دعا سلام کرو جی۔ بابے شوقی دا بیان لے لئیے ددھ۔ لے لو، لے لو۔ ددھ میں جی گھٹ بھریا، بہت بہترین آ ماشاءاللہ جی، چھیلڑا جیویں دا دل کردا سی اوہو جیہا ہی ملیا جی۔ واہ بئی واہ، بوٹے خاں تیری بڑی مہربانی۔ چنگا پکایا، چنگا کاڑھیا جی۔ ہاں۔ جیہو جیہا نا مائیاں بناؤندیاں سی نا، اوہو جیہا ہی بنایا اے۔ وادھو بنا دتا۔ وادھو بنا۔ ایہہ وی بنی بوتری مائی اے جی ایہہ۔ ہاں جی، ہاں جی، مائی اے۔ ہاں جی، چاچی اے۔ بڑا پسند آیا جی بابے شوقی نوں۔ کیا بات اے، چلو جی۔ اسیں وی اک دیکھو، چیک کر کے دیکھو۔ اوہ آئس کریم نہیں ہوندی؟ ہاں۔ بس اوہی آ۔ میں کہندا ٹھنڈی ہوندی اے، تتی۔ بس پیو حساب نال، منہ نہ سڑا لیو۔ ہاں نا۔ ہاں، اوہ نہ ہووے منہ سڑا لیو، گرم آ جے۔ اک گھٹ بھر کے دیکھو۔ بسم اللہ۔ سواد نہ آوے تے گل کریں۔ ہاں، مٹھا مٹھا پی لاں گے۔ مٹھا مٹھا وی کیوں پیواں گے؟ سوری، چس وج گئی۔ ہاں؟ مٹھا مٹھا کیوں پیواں گے؟ اچھا۔ تے پھر پیواں گے۔ بہت بہترین آ۔ چلو جی، بڑی مہربانی۔ آہ جیہڑا کھوئے طرح بنیا اے نا، کھویا۔ ایہہ کاڑھن نال بن گیا۔ کاڑھن نال۔ کاڑھن نال، کڑھیا چنگا۔ ہاں، کڑھیا چنگا نا، ہاں۔ تے اوہدے نال جناب فٹ وی بن گیا تے فٹ وی ایداں دے بنے، وچوں کھوئے دا سواد آ رہیا۔ کھوئے دا سواد آ۔ کیا بات۔ رب خیر سکھ رکھے جی، اگلی مجھ کوئی سوئی نا، تاں وچ سوجی پاواں گے، میوے پاواں گے۔ تے ایہہ وی ایداں ہی آ جداں وچ کھوپا رگڑ کے نہیں پایا، ہاں۔ ایداں۔ تے عامر صاحب، تسیں وی آ کے پی لو جی۔ ہاں جی۔ تے اسیں اج لیٹ ہو گئے سیگے، نہیں تے بوہلی پوری ہوندی نا تے اسیں وچ سوجی پا لینی سی۔ سوجی پا لینی سی۔ چلو، پر شکر آ، ایہہ بڑی نعمت آ جی۔ نکے لا توں مجھ سون دا ایہی چاء ہوندا سی۔ ہاں، مجھ بوہلی پیواں گے۔ بوہلی پیواں۔ ہاں، بوہلی پیواں گے۔ ہاں۔ جیوندے وسدے رہو، جتھے رہو سکھی رہو، راضی رہو، تکڑے رہو۔ ہاں۔ بڑی مہربانی۔ انشاءاللہ زندگی رہی تے فیر ملاں۔ فیر ملاں۔ دب لو۔